بسم اللہ الرحمن الرحیم یوم یقوم الروح والملائکۃ صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سونا آمنہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملتی مثال نہیں ہوتی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال فوز و فلاح دیا سد سد صدائی دے پتھر زمانہ مارے سونا دعائی دے چلو جی میں پہلی باری تھوڑے کو پھنس گیا تو بہت ناراض ہوں میرے نال اللہ جانتا میں 8 بجے کا آ کے پہنچا میرا کوئی قصور نہیں اور میرے تو غصہ بھی مولوی لیتا ہے بہرحال تھوڑا جا پیار کرو اللہ تمہیں خیر عطا فرمائے فوز و فلاح دیا سد سد صدائی دے پتھر زمانہ مارے سونا دعائی دے او کریم المزاج کرے دلائیوں تے راج او کریم المزاج کرے دلائیوں تے راج کون ملے او دے نال کنڈے بچھاون میری ہس کے علاوے سونا او دشمناں دیاں دھیاں نوں وی چادراں پواوے سونا کنڈے بچھاون بیری ہس کے علاوے سونا دشمناں دیاں دھیاں نوں وی چادراں پواوے سونا او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال کون رلے او دے نال سجدے کردا آیا رب نوں مندا آیا سجدے کردا آیا رب
نو منتا آیا امت پیچھے سونا منتا کریندا آیا امت پیچھے سونا منتا کریندا آیا تے کرم کماوی میری امت بچاوی تے کرم کماوی میری امت بچاوی کون ملے او دے نال او تا حسن و جمال میں مثل بے مثال کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات محترمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان بنایا اور مسلمان بنایا سب کو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین کا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں ناچیز انسان کو وعدہ وفا کرنے توفیق عطا فرمائی اپنے ان احباب کا بھی شکر گزار ہوں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنان واسطے پہلی مرتبہ تھوڑے اس مرکز حاضر کے اندر حاضری کا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاملین منتظمین احباب جماعت بالخصوص بڑی مسجد دے خطیب محترم شیخ مولانا اجاز واحدی صاحب حافظہ اللہ محترم یاسین صاحب جتنے احباب نے آج دے اس پروگرام واسطے محنت کوشش کی ہے اللہ تمام دیا محنتاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے تسی جتنے احباب رات گئے تک اللہ دے کارج اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرماؤ اللہ تعالیٰ سارے دا آنا مل بیٹھنا سننا سنانا قبول فرما کے آج دی اس عظیم و شان مجلس و محفل ہوں مولا کریم ساڑھے سارے واسطے ذریعہ نجات ہوں احباب ذی بقار اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ رب العالمین فرماتے ہیں لوگوں نے حساب کا دن بالکل قریب آ گیا ہے مگر لوگ نے کہ غفلت اندر نے اپنی آخرت کا فکر نہیں کری میرے بھائیوں قیامت کا دن بڑا سخت ہوتا ہے وہ حساب والا دن ہے دنیا کے جو تسی بیج کے گئے اوتھے جا کے تسی وہی فصل کٹنی ہے یعنی جو دنیا تے کما کے جاؤ گے وہی تواڈے اوتھے کام آنا ہے تسی اچھے عمل لے کے جاندے ہو برے عمل لے کے جاندے ہو یہ ہن تواڈے تے جتھے ساڈے اندر بہت ساری کمزوریاں پائیاں جاندیاں نے آخرت دی فکر دے حوالے نال اوتھے میں سمجھنا کہ کچھ وجوہات بھی نے کچھ اسباب نے جڑے سانو ساڈی آخرت دا فکر نہیں کرن دے پہلا سبب کچھ لوگ جہالت کی بنا تے سمجھتے ہیں بھی مولوی ایویں لڑائی رکھتے ہیں اے جگ میٹھا تے اگلا کائیں میٹھا ایویں مولوی ڈرایا ہے ہی کوئی بھی نہ قبر دے جگہ جی عذاب ہوئے گا جہنم دے بڑے سخت عذاب ہون گے حشر دیاں سختیاں بڑیاں ہون گیاں لوگاں ڈرایا اگے ہے ہی کچھ نہیں یہ جملہ بڑا بڑا جہالت والا جی بڑے بڑے بندیاں نوں یہ جملہ ہلاکت وچ پا دے گا اللہ تعالیٰ نے قرآن مجید اندر بے شمار مقامات دے سن قیامت دے دن کا ذکر کیتا ہے اور سن سمجھایا ہے سن اس بات کو آگاہ کیتا ہے اللہ فرماتے ہیں کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون فرمایا میرے بندے میرے نال کفر کرنا ہے تو میری حکم ادولیاں میری ذات نال شرک میری نافرمانیاں کرنا ہے میری گل نوں جھٹلانا ہے حالانکہ تم بنجر زمین سی بیکار مٹی سی او دے وچوں میں تینوں انسان بنایا پھر یہ بھی نہیں کہ انسان بنا کے شتر بے مہار چھڑ دیتا ہے ثم یمیتکم میں دوبارہ تیرے تے موت لے آواں گا موت لے آواں گا تیرے تے دوبارہ پھر ایتھے کہانی ختم نہیں ہوئے گی ثم یحییکم پھر میں تینوں کھڑیاں کراں
پھر تینوں زندہ کرا گا. ثم الیہ ترجعون، پھر اللہ دی بارگاہ تینوں کھڑا کیتا جائے گا، پوچھا جائے گا، سوال کیتے جان گے زندگی کتنے گزاری، جوانی کتنے کھپائی، مال کتوں کمایا، مال کتنے لایا، علم دیتا سی عمل کی کر کے آیا. اللہ تعالیٰ نے پوچھنا ہے قیامت آئے. مت اس غلط فہمی چ رہا جی کہ اے جگ میٹھا تے اگلا کہیں میٹھا، اگلا جگ ہے وے، اتنے جواب دینا پینا. جنی دیر تک بندہ جواب نہ دے سکے، اللہ نے قدم جما دینے، بندہ اپنا قدم نہیں ہلا سکے گا قیامت آئے. وہ بڑے سخت معاملات جی، اپنی آخرت کی فکر کرو. دوسرے نمبر پہ سارے معاشرے کے اندر کچھ ایسے لوگ ہیں، وہ کہتے ہیں نو جی اسی فلاں دے لڑ لگ گیا، انہیں سانو آپ ہی کچھ آ گیا. فلاں دے لڑ جو لگے ہوئے ہیں، یہ جڑا تسی یہ کہہ رہے نا جی فلاں دے لڑ لگے ہوئے ہیں، یہ بھی مارے جاتے. میں ایک مجلس کے اندر بیٹھا ہوا سی تو لوگ گلا کر رہے سن، کوئی سوال و جواب میرے کو کرنے لگے تھے کہ بابا جی کول بیٹھے نہ پڑھی نہ سنیاں سنائیاں گلاں جڑیاں نا، وہ میں جے گل بھی نہ کرا بابا جی جواب دے دے اپنی مرضی آ رہا. میں کہا بابا جی تمہیں نہیں پتا تو تسی نہ جواب دو، وہ سانو سارا ہی پتا ہے، تمہیں مولویوں کو بہتا پتا ہے. گلاں جے سی جدا دین دا ٹھیکیدار ہے پورا. ادھر اذان آ گئی تو میں کہا آؤ پھر بزرگوں نماز پڑھن چلیے، تے ہس کے کہنا ہے نہیں یہ تہاڈا ہی کام ہے تسی پڑھو. میں کہا تسی نہیں پڑھنی، نہیں مولوی جی تسی پڑھو. میں کہا بابا جی نماز تے سارے دے فرض ہے. کہنا جی میرے کو سچی پوچھو نا تو میں پھر تمہیں دس ہی دیواں، یہ تسی مولوی ہی اس کام دے لوگاں نوں لایا. 5 ویلے مسیتے جاؤ، نمازاں پڑھو، سجدے کرو. نماز تاں دل دی ہوندی، جے دلوں ہی نہ نیتی تے فائدہ. میں کہا کی مطلب؟ کہنے لگا اسی جڑی گدی نال تعلق رکھیا ہوا نا سانوں نہ ایک باری پڑھا چھڈی، انہاں نے ایک باری پڑھ، سانوں سال بعد گٹا کالا دینا بھی تسی نمازاں ہی پڑھنی ہے. انج دے بھی جاہل ہے جی، انہاں آپ بھی اللہ کی عدالت تے جتیاں کھانیاں تے تھانوں بھی مروانا. ایسے لوگ آتے نا یقین بند پہ جائے جی فلاں بخشا لے گا فلاں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرما رہے ہیں، فرمایا فاطمہ یہ نہ سمجھی کہ میں نبی دی بیٹیاں دے بخشی جاواں گی، عمل کر کے جنت میں جانا. ایمان والےو اگر نبی دی بیٹی عمل تو بغیر جنت وچ نہیں جائے گی تے اسی تے شے ہی کوئی نہیں. میرے سلام بچا لے گا. نبی دی بیٹی ہے، نبی دی انبیاء دے امام دی بیٹی ہے، نہیں جا سکتی بغیر عمل کرن دے جنت وچ. تیسرے نمبر تے ساڈے کوئی سادہ لوگ دیر بڑھا لے، یار کی کرنا ہے، اللہ نے رحمت کرنی ہے، بخشے جانا ہے، حضور سفارش کریں گے بخشے جاواں گے، گل بن گئی. حضرات یہ بات پر حق ہے، اللہ کی رحمت دے بغیر کوئی بندہ جنت وچ نہیں جائے گا. یہ بات بھی برحق ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم سفارش فرمان گے، آپ کی سفارش اللہ قبول بھی فرمان گے. اور اس گل کا کی مطلب ہے کہ عمل کی ضرورت ہی کوئی نہیں، عمل کی کوئی ضرورت نہیں. اور نہیں بھائی ساری زندگی بندہ اللہ تے اللہ کے رسول کی ایک نہ منے تے اللہ انہیں تے رحمت فرمان گے. ایک بندہ ساری زندگی اللہ کے رسول کی مخالفت گزار دے تے اللہ کے رسولوں کے سفارشی بن جان گے. نہیں، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے. حضور سفارش کرن گے اور اون دے واسطے تو عمل بھی کرنے پینے، ایویں نہیں سفارش لب جائے. آؤ آج دی اس نشست کے اندر میں تمہارے سامنے جو بات رکھنا چاہنا، شفاعت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کے حقدار کون؟ نبی پاک کی سفارش کیڑے خوش نصیب لوگوں کو لبے گے. آؤ ذرا تاکہ پتہ لگ جائے نا، کوئی عمل بھی کر لئیے، پلے بن لئیے کہ جیتے بدلے اللہ نے نبی ساری سفارش کرنا، غلط فہمی تھی نہ مارے جائیے. آؤ ذرا شفاعت رسول کے حقدار کو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماتے ہیں یوم یقوم الروح والملائکۃ صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق
فمن شاء اتخذ الى ربه مآبا اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماتے نے محبوب سونیا دنیا والیاں نو آگاہ کرو یوم یقوم الروح والملائکۃ صفا. فرمایا قیامت کا دن اتنا سخت ہوئے گا, اتنا ہیبت ناک ہوئے گا, اتنا دردناک ہوئے گا, اللہ کی ذات اتنے غصے کے اندر ہوئے گی. اللہ اکبر. یوم یقوم الروح والملائکۃ صفا. اس دن کی سختی اتنی زیادہ ہونی ہے کہ اللہ کے فرشتے بھی لینا لا کے کھڑے ہون گے, کتاب بنا کے کھڑے ہون گے, صفاں کے اندر ہاتھ بن کے کھڑے ہون گے. آج اللہ کی ذات بڑے غصے اندر ہے. آج پتہ نہیں کی بڑے گا لوگاں دا. اللہ اکبر. ذات محترم مولا کریم فرماتے ہیں لا یتکلمون. اسی زباناں تے تاڑے لا چھڈاں گے. لا یتکلمون. کسی بندے نوں گل کرن دی اجازت نہیں ہوئے گی. کوئی بندہ نہیں بول سکے گا جڑے آندے نے فلاں چھڑا لے گا, فلاں چھڑا لے گا, او کم آ جائے گا. لا یتکلمون. اللہ فرماتے اسی بولن دی اجازت ہی نہیں دینی. کوئی بندہ گل ہی نہیں کر سکے گا. کب کبھی تاری ہوئے گی. ہر بندہ پریشان ہوئے گا, ہر بندہ غمزدہ ہوئے گا. اللہ دی عدالت اندر ایڈا سخت دن ہونا ہے قیامت والا. اللہ اکبر. ذات محترم جڑے ایتھے کہندے نہ دعوے کردے نے جتھے میں بول جاواں پھر اوتے کسی جرت تے بولن دی, جدوں میں گل کر دیواں کون ہے مینوں ٹوکن والا. اللہ فرماندے نے لا یتکلمون. اسی بولن دی اجازت نہیں دینی. اسی زباناں بند کر دینیاں نے انہاں لوگاں دیاں. توجہ کریا جے, غور کریا جے. اج تو 5 فٹاں تے مان کیتی پھرنا ہے, 6 فٹ دے کپ تے بڑا تیرا مان ہے. لو جی میں ایڈا کڑیل جوان, مینوں کون ہے ہلان والا, مینوں کون ہے پچھاڑن والا, کون ہے جڑا میری پنجے گڑ لا دے. بھائی 6 فٹاں تے مان کرنا ہے, 5 فٹاں تے مان کرنا ہے. قیامت دا دن اتنا سخت, اتنا سخت. اللہ رب العالمین فرماندے نے اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت. اللہ رب العالمین فرماتے قیامت کا دن ایڈا سخت ہوئے گا. جدوں قیامت کا دن آئے گا چوک سرکر شہید دے رہن والے اور ٹٹو دے علاقے دے باسیو, جدوں قیامت کا دن آئے گا اللہ اکبر آسمان بھی ٹکڑے ٹکڑے ہو جائے گا, آسمان بھی پھٹ جائے گا. تو 5 فٹ تے مان کرنا ہے, اے پورا دا پورا آسمان پھٹ جائے گا, ریدے ریدے ہو جائے گا. وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ. آسمان دے ستارے چڑھ جان گے. وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ. زمین وچوں پانی دے چشمے اُبلن لگ جان گے. اللہ اکبر. پانی دی ندیاں پہ اٹھن گیاں. وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ. قبراں پھٹ جان گیاں, مردے باہر آ جان گے. پتہ لگ جائے گا جڑے کہندے نے اے جگ مٹھا تے اگلا کہیں مٹھا. جدوں قبراں پھٹن گیاں تے میتاں باہر آ جان گیاں. اللہ فرماتے نے علمت نفس ما قدمت واخرت. ہر بندہ پہچان لے گا میں اپنی آخرت واسطے کی کمائی کر کے آیا. ہر بندے دی عقل وچ گل آ جائے گی میں کنیاں نیکیاں لے کے آیا, میں کنے چنگے عمل کر کے آیا. میرے مسلمان بھائی بڑا سخت دن ہے قیامت والا. اس دن دیاں تیاریاں کر, اپنی آخرت کا فکر کریا کر. جاننے پتہ ہے کیڑا سخت دن ہونا ہے میدان محشر. 50,000 سال دا طویل دن ہونا ہے میدان محشر اندر. ایک دن 50,000 سال دا ہونا ہے تے اوتھے اپنے بھی بیگانے ہو جانے نے. اے تیرے نرم و نازک بدن دے اوپر تیرے لباس تک نہیں ہوئے گا. سورج لوگاں نوں تانبے دی طرح تپا رہا ہوئے گا, پگھلا رہا ہوئے گا. تیرے پیراں دے اندر جوتی تک نہیں ہوئے گی. اللہ اکبر. اتنا سخت معاملہ ہوئے گا. پیاس کی وجہ کر کے زباناں خشک ہو جان گیاں. وہ کوئی نہیں بارو بننا جیندے نمانی دا, لگی پیاس گھوٹے ملنا نہیں پانی دا. دور ایک حوض دسے نبی حقانی دا,
پتا نہیں ساقی کوثر قیمت کی لائیے چٹھی آسمانوں سرور احمد نو آئیے پیاس کی وجہ کر کے زبانہ خشک ہو جان گیا تیرے رشتے دار مہمان کرنا تیرے قریب نہیں آ جان گے دن ایڈا سخت ہوئے گا باپ بھی جواب دے جائے گا ماں بھی جواب دے جائے گی باپ کہے گا تا سونیا میری ساری دی ساری اولاد سٹ دے جہنم اندر میری پر والا میرو بچا لے میرے بچے میری بیوی میرے ماپے میرے بہنا بھائی حتیٰ کہ ساری دنیا نو سٹ جہنم اندر اللہ جی میرو بچا لے میرو بڑا ڈر پیا لگتا ہے میری جہنم کو اللہ جی اج میرو بچا لے دوبارہ میں میری غلطیاں نہیں کراں گا اللہ جی ایک بار دنیا تے گنا دے ساری زندگی تیری عبادت اندر ہی گزاراں گا کبھی نہیں کماں گا جب میٹھا پیا گلا کہیں ڈٹھا میں کبھی کسی اور تے بھروسہ نہیں کراں گا اللہ ایک بار میرے بچا لے اللہ اکبر رو رو کیسے دنیا اندر بھیج ربا ایک باری من قرآن حدیث نبی دی کریے تابعداری حکموں سی اور دنیا اندر ہرگز مول نہ جانا حکموں سی اور دنیا اندر ہرگز مول نہ جانا وچ جہنم سخت عذاباں تے دائم تیرا ٹھکانا ہر بندہ تو کی کیفیت دے اندر آج جڑی برادری پیچھے لگ کے میرے نبی دی حدیث کا انکار کرنا ہے جڑے سجنا پیچھے لگ کے اپنی شادی تے شراباں تے نچن ٹپن دے پروگرام بنانا ہے اے برادری تیرے کام نہیں آئے گی رشتے دار دور چلے جان گے سجن بیٹی تیرے قریب نہیں آن گے تیرے رشتے دار بھی چھٹ جان گے تیرے ماپے تیرا ساتھ نہیں دین گے ہر بندے ہی نفسا نفسی کے عالم اندر ہوئے گا کسی چیز کا کوئی سایہ نظر نہیں آئے گا ایک میرے اللہ تے عرش دے سائے دے علاوہ لوگ تے گرمی دے اندر پگھل دے پے ہون گے قیامت والے دن حتیٰ کہ ایڈے گھبرا جان گے ایڈے تنگ ہو جان گے اتنے پریشان ہو جان گے کی کیتا جائے اللہ فرماتے ہیں لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا اللہ اکبر اسی زبانہ بند کر دیاں گے مگر کچھ لوگوں نو اللہ تعالی خود اجازت دین گے کچھ لوگوں نو اللہ تعالی خود طاقت دین گے وہ اپن گل کر سکن گے تے اللہ کو اپن لوگ پتہ ہے کی کہیں گے یار ایڈی سختی ہے پیاس بھی بڑی لگی ہوئی ہے میدان معاشر دیاں سختیاں بڑیاں ایڈا لمبا دن تے گزرتا ہی نہیں پیا کی کریے تے کیڑے پاسے جائیے آپس دے اندر مشورہ کرن گے یار انج کرنے ہاں ادھر تے بہتر ہے اللہ کی بارگاہ اندر سفارش پیش کریے اللہ حساب شروع کر دے تاکہ اس عذاب تو تے جان چھوڑ جائے جنہ بد نصیبہ جانا ہے جہنم اندر وہ جہان جہنم اندر جنہ جنت اندر جانا ہے انہاں دی تے جان چھوٹے اس معاملے تو اللہ کو اکبر لوگ ایڈے تنگ ہو جان گے ایڈے تو تے بہتر ہے جہنم سٹ دیتا جائے ایڈا عذاب ایڈا سخت دیاڑا ہے اللہ کو اکبر لوگ جمع ہو کے مشورہ کرن گے آقا فرماتے ہیں چلتے چلتے لوگ حضرت بابا جی آدم علیہ السلام کو چلے جان گے بابا جی تسی انسانیت دے باپ ہو پوری انسانیت تہاڈی اولاد ہے اللہ دی بارگاہ سفارش کرو نا باپ نوں دی اولاد نال پیار ہی بڑا ہوندا ہے محبتاں ہی بڑیاں ہوندیاں نے بابا جی تسی جاؤ نا بابا جی تسی اللہ دی بارگاہ سفارش کرو پر تیرے دا سخت ہونا ہے کنا طرف اتنے غصے اندر ہے بابا جی آدم علیہ السلام جواب دے جان گے نا میرے بچیوں مینوں تے اپنا ڈر پیا لگدا ہے میں نہیں جا سکتا اللہ دی عدالت دے اندر حضرات محترم نبیاں دے باپ انبیاء دے انساناں دے باپ جواب دے جان گے اللہ اکبر لوگ اگلے حضرت نوح علیہ السلام کو آن گے چلتے چلتے حضرت عیسیٰ علیہ السلام کو جان گے جڑے نبی کو جان گے جڑے پیغمبر رسول کو جان گے سارے جواب دے جان گے نا نا سانو تے ڈر پیا لگدا ہے اللہ دی عدالت تے چل ساڈا پتہ نہیں کی بنے گا اسی نہیں سفارش کر سکتے رب نفسی دیا سلامہ انبیاء پہ دے دے والا فلاں بچا لے گا نبی میں آدھے نے اسی نہیں جا سکتے اللہ کی عدالت اندر آخر کار لوگ چلتے چلتے میرے پیغمبر بڑا جان گے نبی پاک علیہ السلام دے کول لوگ جمع ہو جان گے پوری کے نام دے لوگ میرے نبی کے قدموں تے جمع ہو گئے آقا فرماتے ہیں میرا ایک نام حاشر ہے الذی یحشر الناس علی قدم
العالمیہ فرمایا دنیا کائنات کے لوگوں ایک میرا نام حاشر ہے. حاشر کا معنی قیامت والے دن پوری دنیا کے لوگوں کو اللہ تعالیٰ میرے قدموں تے جمع فرما دیں گے. لوگ آ گئے میرے نبی کے آلے دوالے جمع ہو گئے. سونیا بڑے دکھی ہو کے آئے ہیں, بڑے پریشان ہو کے آئے ہیں. اللہ کے نبی تسی ساڑے نال چلو نا. اسی بابا جی آدم علیہ السلام کو گئے تے خالی مڑے آئے, حضرت نوح علیہ السلام کو گئے خالی مڑے آئے, حضرت ابراہیم پیغمبر نے خالی مڑیا, حضرت اسماعیل پیغمبر نے خالی مڑیا, حضرت جناب موسیٰ علیہ السلام, حضرت عیسیٰ علیہ السلام, سارے نبی جواب دے گئے سونیا تسی چلو نا ساڈے نال, اللہ دی بارگاہ سفارش کرو نا. میں قربان جاواں وما ارسلناک الا رحمت للعالمین, میرے پیغمبر جہان واسطے رحمت بن کے آئے نے. رحمت والا نبی فرمائے گا چلو تسی آ گئے ہو, اللہ دی ذات تے بڑے غصے کرے, میرے بڑا سخت ہے, مگر میں چلنا وا تواڈے نال, میں جانا تواڈے نال, میں کرنا تواڈے واسطے اللہ دی بارگاہ دے اندر سفارش. ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں گئے, ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں گئے, سرکار پکاریں گے گناہگار کہاں ہے, سرکار پکاریں گے گناہگار کہاں ہے. فرمایا چلو میں چلنا تواڈے نال. میرے نبی تر پین گے نہ دکھیاں نال, میرے نبی انہاں دے نال جان گے اللہ دی بارگاہ اندر. میرے نبی فرماتے ہیں قیامت والے دن سب تو پہلے میری قبر نو کھولیا جائے گا, سب تو پہلے میں قبر چوں باہر آواں گا, سب تو پہلے میں اللہ دی بارگاہ سفارش کراں گا, سب تو پہلے میری سفارش نو قبول کیتا جائے گا. مینوں اللہ اولاد آدم دا سردار بنا دین گے. حضرات محترم میرے پیغمبر اللہ دی بارگاہ جا رہے ہیں, اے امتی آپ کریا کر پیار میرے نبی نال, کریا کر محبت میرے نبی نال. میرے نبی دا پیار ویکھنا یار, سارے جواب دیں گے میرا نبی دکھیاں دے دکھ منڈان نال پیا جاندا اے. ساری دنیا چھڈ گئی ساتھ تیرا, میرے ماپے تیرا ساتھ چھڈ گئے, میرا نبی تیرے نال ٹریا تیری سفارش کرنے واسطے. پھر چاہیے اس نبی دی تابعداری کیتی جائے, چاہیے اس نبی دی فرمانبرداری کیتی جائے. میرا نبی تے تیرے نال اتنی وفا کرتا گیا ہے. آقا فرماتے ہیں اللہ تعالیٰ نے دنیا کے اندر ہر نبی نے ایک خاص دعا عطا فرمائی ہے. اللہ اکبر. تے جن دنیا تے نبی آئے نے انہاں ساری دنیا چ اللہ کو دعا مانگ لئی, مگر میں او دعا دنیا تے منگی کوئی نہیں, میں او دعا سنبھال لئی. سونیا تسی کدے نہیں سنبھالی؟ ایمان والےو مینوں سچی دسو نا یار, مینوں پتہ لگ جائے میری فلاں دعا رد نہیں کیتی جائے گی, تانوں پتہ لگ جائے ساڈی یہ دعا رد نہیں کیتی جائے گی, اسی کی اللہ کو سوال کران گے. سچی گل تے اے اسی دنیا دا ہی سوال کرنا ہے, گڈی دا سوال کران گے, کوٹھی دا سوال کران گے, اولاد دا سوال کران گے, جائیداد دا سوال کران گے, زمیناں بچا گاواں دا سوال کران گے, پیڑیاں دا تے رزق دا سوال کران گے, کاروبار دا. مگر میں قربان جاواں میرے نبی نوں پتہ ہے میری دعا رد نہیں کیتی جائے گی. پر میرے نبی نے جائیداد دا سوال کیتا, نہ اولاد دا سوال کیتا, نہ ووٹ دا کیتا ہے, نہ نوٹ دا کیتا ہے. میرے نبی فرماتے ہیں میں دعا سنبھال نہیں ہے, قیامت والے دن یہ دعا میں اپنی امت دے حق وچ کراں گا, اپنی امت دی مغفرت واسطے کراں گا, اپنی امت دی بخشش واسطے کراں گا. اللہ اکبر. توجہ کریا جی, غور کریا جی میرے مسلمان بھائیو. وفا میرے پیغمبر دی پھر سانو بھی نہ چاہیے نا, اسی اللہ دے سانو بھی تے چاہیے اسی اللہ دے رسول دے تابعدار بنیے, اسی بھی وفا کریے اس پیغمبر نال. یار میں دنیا دے حالات دے اندر, دنیا دے معاملات دے اندر تینوں بڑا چنگا ویکھیا ہے, تو بڑا جناب اللہ اکبر احسان مند رہنا ہے اور بڑے پیار دیدار کرنا ہے. میں ویکھیا بابا جی دی داڑھی چٹی ہو گئی, اپنی اولاد نوں بٹھا کے وصیتاں پہ کر دے رہے, میرے بچیو میں مر بھی جاواں نا دنیا چھڑ کے چلا جاواں, جڑا فلاں چودھری ہے او دا ادب کردے رہیا جے, او دا حیا کردے رہیا جے, بابا جی او دا ایڈا ادب کردے لئی, اینیوں دی تابعداری کردے لئی. بابا کی دا پتر اسی خاندانی بندے ہاں, تے خاندانی بندے احسان فراموش نہیں ہوندے. تانوں پتہ نہیں جدوں ساڈے تے اوکھا ویلا آیا سی او بندہ ساڈے کام آیا سی, ساڈا سفارشی بنیا سی, اس بندے ساڈی جان چھڑائی عدالت وچوں. تے جڑے بندے اوکھے میرے کام آنا انہاں دے احسان نہیں بھلانا چاہیے. میں تاں اپنی اولاد نوں دسدا پیا وا تے چوک منڈا تے رہن والے ہو, میں بھی ایک سوال کرنا چاہنا وا, اور دنیا دے معاملے
اندر ایک بار کوئی بندہ تیرے اوکے ویلے کام آ جائنا اپنی اولاد دی نوکر بنان واسطے تیار ہو جانا ہے. کدی سوچیا ہی میرا نبی ادو تیرے کام آئے گا جدوں کوئی نہیں آئے گا. میرا نبی ادو تیرے دکھ منڈائے گا جدوں کوئی نہیں بڑھائے گا. میرا نبی ادو تینوں سینے لائے گا جدوں کوئی نہیں لائے گا. اللہ اکبر. پھر چاہیے نا اس نبی نال وفا کی جائے. میرے نبی دیاں دعاواں کدی یاراں وچ بیٹھ کے کدی غاراں وچ جا کے تیرے واسطے کیتیاں تو پھر بے وفائیاں کرنا ہے. اے میرے نبی دیاں دعاواں دا نتیجہ ہے. مگر نہ قیامت آ جاندی زمین پھٹ جاندی. دیکھیا نہیں سنیا نہیں سوشل میڈیا پہ میاں والی دے کے بے غیرت نے گندے انسان نے اپنی 7 دن کی بیٹی کو 4 گولیاں مار کے قتل کر دیا. ایکو گل دے پہلی اولاد مینوں پتر چاہیے سی ایسے جدوں مار دیتا بچی نو نے سکے باپ نے ماریاں نے 7 دن دی بچی نو 4 گولیاں ماریاں نے. ساتھ زمین نہ پھٹ گئی آسمان ڈگ پیندا. اگر میرے کملی والے دی رحمت علی دعاواں نو وفا کریا کر میرے پیغمبر دے نال محبت کریا کر. آج میرے نبی دی حدیثاں تیرے سامنے انہاں نے یہ رشتہ داراں دی گل مننی ہے فلاں یاراں دی گل مننی ہے. لوگ کی کہن گے اللہ اکبر. اس گل نو یاد رکھ میرے سونےیا ویرا نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے. دن حشر تے بخشش لئی سرکار ضروری نے. دن حشر تے بخشش لئی سرکار ضروری. سجدے پہ جاواں گا بڑا طویل بڑا لمبا سجدہ کراں گا اللہ دی بارگاہ اندر. اللہ اکبر. اج مینوں یاد نہیں الفاظ اللہ تعالی مینوں وقتی طور میرے دماغ وچ الفاظ پان کے سمجھان گے تے میں او بولی جاواں گا میں ادا کیتی جاواں گا. اللہ تعالی راضی ہو جان گے. اللہ تعالی دا غصہ ٹھنڈا ہو جائے گا اور مولا کریم فرمان گے سونیا سر اٹھا لو سجدے تو. اللہ اکبر. سر اٹھاؤ نا سجدے تو. دسو کی کہنا چاہتے ہو سر تو ادا کرو سوال. اللہ اکبر. سفارش کرو گے بڑی سفارشاں قبول کیتیاں جان گیاں. میرے پیغمبر فرماتے ہیں میں کہوں گا اللہ جی دنیا پریشان ہے لوگ پریشان نے اللہ تیری مخلوق دکھی ہوگی تیری امت پریشان ہے. مولا حساب شروع کیتا جائے. سردیاں سردیاں بندیاں نوں تڑپا گئیاں. اللہ تعالی میری سفارش قبول کرن گے. محبوب فرماتے ہیں اللہ فرمان گے ٹھیک ہے سونیا حساب و کتاب شروع کر لینے ہاں. ایک حدیث تانوں سناواں ایمان تعالی ہو جائے گا مسند احمد دے اندر اور سلسلہ حدیث سیاد دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالی دا میرے نال وعدہ ہے کہ میری امت دے معاملے چ اللہ مینوں خوش کر دین گے. اور اے کریم فرمان گے ٹھیک ہے سونیا حساب و کتاب شروع کرنے ہاں. یہ کرو نا اپنی امت دے 70,000 بندے ذرا سیر تے کر لو. 70,000 بندے 70,000 بندے بغیر حساب ہی لے جو جنت دے اندر. انہاں بندیاں دا سی کوئی حساب نہیں لینا کوئی حساب و کتاب نہیں. باقیاں تو سی حساب شروع کرنے ہاں باقیاں دا سی حساب لینے ہاں. میرے نبی نو کہہ دتا گیا ہے سونیا کہہ جو 70,000 بندے جنت اندر بغیر حساب دے لے جو. میرے نبی رک جان گے میرے نبی ٹھہر جان گے. اوے امتیا میرے نبی دے سینے اندر تیرا پیار ہے میرے نبی دے سینے اندر تیریاں فکراں تیریاں محبتاں نے. اللہ اکبر. ایڈا تے جناب باپ بھی بچے نال پیار نہیں کردا ایڈی تے اولاد اپنے ماں باپ دے نال محبت نہیں کردی. میں دیکھیا معاشرے دے اندر اللہ اکبر باپ نے ساری زندگی محنت مشقت کر کے اپنے بیٹے نو پڑھایا لکھایا. اللہ اکبر. افسر بن گیا بڑا باپ پنڈ دا رہن والا تے پتر شہر وچ افسر لگ گیا ہے بیٹھا دفتر دے اندر. باپ آیا جناب پنڈو شہر کہنا جی میں پتر نو ویکھ کے دیاں دفتر وچ لگا جناب بیٹھا کتنا سوہنا لگدا ہے. آ گئے نا باپ شہر دے اندر جناب جدوں دفتر دے قریب آیا اے جویں تہاڈی مسجد دے اندر شیشے دے دروازے لگے نے اکثریت دے نال دفاتر دے بھی شیشے دے دروازے ہوندے نے. افسر صاحب بیٹھے ہوئے نے کرسی تے نظر پئی شیشے دے وچوں او بات میرا ابا آیا کھڑا ہے ٹوپی پائی ہوئی ہے تے جناب میں نہ جا کرتا پایا
پایا ہوا ہے, ٹوٹی جی جُتی پائی ہوئی ہے. انہیں بلایا اپنے ایک نوکر خادم نو اور انہیں آقا سن جی چودھری جی اور جڑا بار بابا ہے انہوں ذرا سیر تے کر گیا اندر نہ دی تو میں انہیں جانا چودھری جی میں دس نہیں نہ کر دینا میرے سیر تے. انہیں کہ بدتمیزی نہ کری کہ میرا باپ عام بندہ نہیں اور انہوں سیر تے کر دے. چودھری جی تہاڈا باپ اٹھ کے ملدے کیوں نہیں, اندر کیوں نہیں بلاندے, سینے کیوں نہیں لاندے؟ آتا جا جڑا تینوں کام آکھیا کرے میں بحث نہ کریا کر. تینوں پتہ نہیں میرے کول تحصیلدار بیٹھا ہے, تینوں پتہ نہیں میرے کول پٹواری صاحب بیٹھے نے, میرے کول علاقہ مجسٹریٹ بیٹھا ہے. انہاں دی موجودگی اندر میں انہوں ملا گڑے لا کے انہیں دھوتی بنی ہے تے میں نے کپڑے تے ٹوٹی جُتی پائی ہوئی ہے. انہوں پتہ لگ جانا ہے اے پلوجا میرا باپ ہے, انہوں پتہ لگ جانا ہے پینڈو میرا باپ ہے. او میرے بزرگا ساری زندگی جنہیں واسطے اپنی جناب ہڈیاں تے دربا لگا رہے ہو, پڑھا جناب کما کما کے پڑھا کے افسر بنائے, جدوں کرسی تے بیٹھ جائے اونچے عہدے تے پہنچ جائے تے سکا پتر باپ نو بلا دیتا ہے. اوے میرے نبی نو کہنا رب نے انہاں دے آدم دا سردار بنا دتا ہے. میرے نبی دے قدماں تے دنیا جمع ہو گئی ہے, میرے نبی دیاں سفارشاں قبول پئی ہوندیاں نے. اس کے باوجود تے میرا پیغمبر کھڑا ہے تیرے انتظار اندر, کھڑا ہے تیرا دکھ لے کے, کھڑا ہے تیرا فکر لے کے. کر وفا میرے پیغمبر دے نال, کریا کر پیار میرے پیغمبر دے نال. آقا فرمان گے اللہ تعالی, آقا فرماندے اللہ تعالی کہن گے سونیا تسی 70,000 بندے لے کے جاندے نہیں جنت دے اندر, تے میں کہاں گا اللہ جی تہاڈا میرے وعدہ ہے کہ مینوں خوش کیتا جائے گا. مادام میری امت بڑی زیادہ ہے تے 70,000 بندے بڑے تھوڑے نے, 70,000 بندے نال تے گل نہیں بننی. والا سوف یعطیک ربک فترضا, اللہ سونیا تہاڈا وعدہ ہے میرے نال, مینوں راضی کیتا جائے گا. تے میرے کریم نبی دی سفارش اللہ قبول کر کے پتہ ہے کتنا بڑا انعام عطا کرن گے. اللہ فرمان کے سونے انج کرو نا 70,000 بندے دیاں 70,000 لینا لا لو تے ایک ایک بندے پیچھے 70,000 بندہ ہور کھڑا کر لو, ایک ایک بندے پیچھے 70,000 بندے دیاں 70,000 لینا لاؤ. انہاں نوں پھر لے جو بغیر حساب و جنت دے اندر میرے نبی دی سفارش نال جڑے بغیر حساب و جنت تے جا رہے نے. چوک منڈا تے رہن والے پتہ ہے کنے بندے بن جان گے؟ تقریباً 4 ارب تے 90 کروڑ بندے بنن گے. 4 ارب تے 90 کروڑ بندے میرے نبی دی سفارش نال بغیر حسابوں ہی جنت ٹر جان گے. اے بغیر حسابوں حضور دی سفارش نال جا رہے ہیں, بغیر حساب کو جا رہے ہیں. اللہ کو اکبر توجہ کرنا, ذرا غور کرتے جانا. آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اور اگلی حدیث سنیا جی, حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ بیان کرتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالی نے مینوں 2 چیزاں اندر اختیار دیتا, 2 چیزاں دے اندر. ایک تے مولا کریم کہندے نے یہ کرو سونیا اپنی امت دے 2 حصے بنا لو, ادھی امت بغیر حساب ہی لے جاؤ جنت دے اندر. ادا سی حساب ہی کوئی نہیں لینا, کوئی حساب و کتاب نہیں, ادھی امت دا سی حساب لے لینے آ. تے دوسرے نمبر تے یا پھر انج کرو میرے کول سفارش دا حق لے لو تے تسی سفارش کردے جایا جے, اسی بڑی امت تے مہربانیاں کردے جاواں گے. تے میرے کریم نبی فرماتے نے میں سفارش والا اختیار کیتا ہے, ادھی امت والی گل اختیار نہیں کیتی. پتہ لگا میرے نبی دے دل دی خواہش ہے میں ادھی نہیں میں ساری جنت تے لے کے جاواں, نہیں میں ساری جنت لے کے حضور دے دل دا دکھ درد ہے, آپ کی خواہش ہے میں ادھی نہیں لے کے جانی, میں ساری جنت لے کے جانی ہے. حضور فرماتے ہیں میں اس گل میں اختیار کیتا میں اللہ دی بارگاہ سفارشاں کری جاواں گا. اللہ کو اکبر تے اللہ تعالی مہربانیاں کری جاوے گا, اللہ تعالی کرم فرمائی جان گے. چلو تہاڈا ذوق تھوڑا جا دوبارہ کر کے اگے گل چلائیے. رب نے کرم دی چھاں کرنی, رب نے میں کیوں نہ تقریر کر رہا تسی اجے تک نہیں بولے چج نال, اور ہن مینوں ذرا پڑھتا ہے اس گل تے نبی پاک کی تعریف جملہ ایڈا بڑا پڑھن لگا اور انشاءاللہ تسی بولنا ہے. بلکہ ہن میرے پتہ ہو بھی لب کے لے آؤ اپنے شہر وچوں, زندگی دی کبھی سبحان اللہ نہیں پڑھی وہ بھی پڑھے گا انشاءاللہ. جملہ ایڈا بڑا ہے نبی پاک کی محبت. رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی, جس دم یار نے ہاں کرنی. منظر
کی ہوئے گا میرے نبی سجدے پہن گے اللہ دی بارگاہ اللہ فرمان گے سارے سجدے وچوں چک لے سونا سارے سجدے وچوں چک لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی اس دم یار نے ہاں کرنی ہے میرا ایمان میرا تصور اللہ کا فرمان گے پہلا چھڈ دیو میرے امتی مولا پہلا چھڈ دیو میری امتی مولا اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی ہے پھر اللہ کی فرمان گے میری ہون تک دی گفتگو دا نچوڑے سے جملے اندر جے لبے لباب اس جملے اندر جے اللہ فرمان گے جیڑا جیڑا تیری منداری میرے سونیا جیڑا جیڑا تیری منداری اج جنت اس تے نہ کرنی جس دم یار نے ہاں کرنی سون بڑا پیارا ہے تھوڑا جا شور اللہ رب العالمین فرما میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں میں جناب سفارش والا قبول کیتا میں سفارش کرتا جاواں گا اللہ مہربانیاں کرتے جان گے ہن توجہ کریا جی اصلی جڑی گفتگو میں تینوں سنانا چاہ رہا سمجھانا چاہ رہا اللہ اکبر میرے نبی دی سفارش ہر خوش نصیب بندے نوں ملے گی اس حدیث دے اگلے الفاظ سنیا جی آقا فرماتے ہیں میری سفارش ہر بندے نوں فائدہ پہنچائے گی مگر میری سفارش دا اس بندے نوں کوئی فائدہ نہیں ہوئے گا جڑا بندہ اللہ دی ذات نال شرک کرنے والا ہے مشرک بندے دی ہدایت نہیں ہونی جڑا بندہ اللہ دی ذات دے نال غیراں نوں شریک بناوندا ہے اللہ اکبر اللہ دی عبادت دے اندر اللہ دی صفات دے اندر اللہ دی ذات دے نال جڑا بندہ کسی نوں شریک بناوے اونوں کسی بندے دی کوئی سفارش فائدہ نہیں پہنچانا اس واسطے میرے دوستو بھائیو لا تشرک باللہ شیئا اللہ دی ذات نال کبھی شرک نہ کریا جے اللہ اکبر مردے مر جایا جے تنوں کٹ دیتا جائے تنوں جلا دیتا جائے تڑے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے جان پر میرے مالک و خالق دی ذات نال کبھی بے وفائی نہ کریا جے جڑا اللہ دی ذات نال شرک کرتا مر گیا اونوں میرے نبی دی سفارش دا کوئی فائدہ نہیں ہونا اس واسطے میرے بھائیو جناب بچو شرک جیسی لعنت تو ان الشرک لظلم عظیم شرک بڑا بڑا ظلم ہے عبادتاں کلے اللہ دیاں کرنیاں نے عبادت تیری قولی ہوئے پھر بھی مانی ہوئے پھر بھی بدنی ہوئے پھر بھی فیندی ہوئے پھر بھی عبادت کائنات میں رب دی کرنی ہے اللہ کا کوئی شریک نہیں ہے اللہ رب العالمین کا کوئی ہم پتہ نہیں ہے میرے مالک دی عبادت اندر کسی نو شریک نہ بنا کر مشکل کشا اللہ حاجت روا اللہ دستگیر اللہ غوث اعظم اللہ بگڑیاں بڑھان والا اللہ لیکھن میں کھمارن والا اللہ جلدیاں نو بننے دان والا اللہ ڈوبدیاں نو تارن والا اللہ پوری کائنات کا نظام چلان والا اللہ اللہ کے علاوہ کوئی الہ نہیں کوئی حاجت روا نہیں اپنا عقیدہ بنا لے اگر اللہ کی ذات کا شرک کیتا تے مشرک بندے نوں اللہ معاف نہیں کرنا اور اگلی گل سن لو مشرک بندہ بھاویں نبی دا باپ کیوں نہ ہوئے اللہ نے نہیں جے معاف کرنا مشرک بندہ نبی دی اولاد کیوں نہ ہوئے اللہ نے نہیں معاف کرنا مشرک عورت نبی دی بیوی کیوں نہ ہوئے اللہ نے نہیں معاف کرنا مشرک بندہ میرے نبی دا سکا چاچا کیوں نہ ہوئے اللہ نے نہیں معاف کرنا گلا کوڑوں نہیں کر رہا میں ذمہ دار سٹیج تے بیٹھا کہ پوری ذمہ داری نال پیا کرنا آپ دے سامنے دلائل رکھا پڑھ اللہ دے قرآن نو حضرت ابراہیم علیہ السلام دا سکا باپ آدر مشرک ہے بتاں دا پجاری ہے بت بنا کے اپنے ہتھاں تے نال تراش کے منڈی وچ ویچدا ہے اے تہاڈا حاجت روا جے اے تہاڈا مشکل کشا جے تے نبی ابراہیم علیہ السلام اللہ دے پیغمبر توحید پرست انسان نے اللہ اکبر اپنے باپ نو وصیت نہیں کر دے اپنے باپ کو توحید کی دعوت دے دے یا اباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے میرے ابو جی اے میرے باپ محترم اللہ دی ذات نال غیراں نو شریک نہ بنایا کرو اے جنہاں نو اللہ دا شریک بنائی بیٹھے جے اے کسے کم دے نہیں نہ بولتے نے نہ سنتے نے نہ ویکھدے نے انہاں تواڈے کسے کم نہیں آنا اے میرے باپ
اللہ دی ذات پر شرک نہ کریا کرو بعد آ جو تے تاپ بعد نہ آیا شرک کرتا کرتا مر گیا دنیا چھڑ کے چلا گیا میرے پیغمبر فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا نبی ابراہیم علیہ السلام دے باپ نو زنجیراں چ جکڑ کے انہاں دے سامنے لے آندا جائے گا تے نبی ابراہیم دا باپ اپنے پتر نو ویکھ کے رو پے گا کہے گا ابراہیم میرے کول بڑیاں غلطیاں ہو گئیاں ابراہیم تو سچا سی تے میں جھوٹا سی تو ٹھیک کہندا سی تے میں غلط کہندا سی ابراہیم مینوں اج پتہ لگ گیا تینوں تیرے رب دا واسطے ایک بار بچا لے مینوں اللہ دے عذاب کولوں دوبارہ میں اللہ دی ذات نال شرک کبھی نہیں کراں گا ابراہیم تو اللہ دا پیار ہے اللہ دا پیار ہے مینوں ایک بار بچا لے نبی ابراہیم علیہ السلام کہن گے اللہ جی یہ میرا باپ ہے اللہ فرمان کے ابراہیم ہن گل کیجیے دوبارہ تیری زبان تیری سفارش دے جملے نہیں آنے چاہیے جڑا ساڈا نہیں او تیرا کتھوں ہو گیا اساں نہیں معاف کرنا مشرک بندے نو چوک منڈا تیرے والے میں عام بندے دی گل ہی نہیں پیا کردا میں اس نبی دی گل پیا کرنا جڑا جد الانبیاء ہے میں اس نبی دی گل پیا کرنا جنے اپنا گھر چھڈیا تے اللہ دی توحید واسطے بت توڑے تے اللہ دی توحید واسطے برادری تو الگ ہویا تے اللہ دی توحید واسطے چیخے نمرود وچ سٹیا گیا تے اللہ دی توحید واسطے علاقہ بدر ہویا تے اللہ دی توحید واسطے اپنی بیوی تے اپنے بیٹے نو جنگل چھڈیا تے اللہ واسطے اپنے بیٹے دے گردن تے چھری چلائی تے اللہ واسطے اینیاں قربانیاں دین والے رب دے خلیل دی گل پیا کرنا وا اللہ تعالی جناب ابراہیم علیہ السلام نو پیا دے ابراہیم دوبارہ مشرک دی سفارش نہیں کرنی مشرک دے اگے تساں قبول نہیں کرنی مشرک بندہ نبی دا باپ ہوے اللہ نے نہیں معاف کرنا آقا فرماتے ہیں حضرت ابراہیم علیہ السلام تے باپ نو انہاں دی اکھاں دے سامنے جہنم دا ایندھن بنا دتا جائے گا حضرات محترم پڑھو اللہ دا قرآن نبی نوح علیہ السلام دا جوان بیٹا انہاں دی اکھاں دے سامنے اللہ نے پانی چ ڈبو کے ماریا کہ نہیں ماریا نبی نوح علیہ السلام کی دن اللہ میرا بیٹا ہے اللہ فرماتے ابراہیم ذرا چپ رہ جا اگر دوبارہ گل کرے گا تو پھر ساڈی طرح کی اتر آئے گی اللہ کو اکبر جواب توجہ کرنا غور کرنا پڑھو اللہ دا قرآن نبی نوح علیہ السلام دی بیوی ہے حضرت لوط علیہ السلام دی بیوی ہے غور کرنی ہو میری ماں بہنان بیوی دی گل نہیں پیا کرتا میں انہاں عورتاں دی گل پیا کرنا جنہاں نبیاں دی اولاد نو جنم دتا ہے جنہاں نبیاں دے کھانے پکائے جنہاں جڑیاں نبیاں دی تسکین دا باعث بنیاں نبیاں نے زندگی گزارن والی عورتاں پر اللہ فرماتے وقیل ادخل النار مع الداخلین جانگیاں جہنم اندر اللہ اکبر نبیاں دی رفاقت نبیاں دی سفارش کام نہیں آئے گی نبیاں نے زندگی گزاری کام نہیں آئے گی نبیاں نے محبت کام نہیں آئے گی بجاؤ دی پتہ کیے اللہ نال شرک کر دیا رہی ہیں اللہ فرماتے جہنم دا ایندھن بنا دتیاں گئیاں جہنم دا بالن بنا دتیاں گئیاں اللہ اکبر ہو رکھے لے کے آوا نبی پاک علیہ السلام دا سکا چاچا ہے ابو لہب میرے نبی دا سکا چاچا مکے دا چودھری ہے حضرات محترم سونا بھی بڑا ہے اور اللہ فرماتے ہیں تبت یدا ابی لہب مطب ما امنا انہ مالہ وما کسب جائے گا جہنم اندر برباد ہو گیا ہلاک ہو گیا آدھے نے شرک کرتا رہا ہے میرے نبی دا سکا چاچا ہے پر میرے نبی دی سفارش نہیں بچا سکے گی اللہ دی نال شرک کرنے والا ہے مشرک بندے دی نجات نہیں اللہ کو اکبر اللہ تعالی مشرکاں نو معاف نہیں کرنا مشرک پاویں دولت والا ہوے مشرک پاویں چودھرا والا ہوے اللہ چودھرا نہیں ویکھدا اللہ تعالی نمبرداریاں نہیں ویکھدا میرا مالک جناب زمیندارا نہیں ویکھدا میرا اللہ دولتاں تے اس نہیں ویکھدا کہ اللہ چودھرا ویکھدے ہوندے تے نمرود دے سر دے اندر جتیاں کلی نہ بجدیاں اللہ رب العالمین اگر حضرات محترم توجہ کرنا بادشاہیاں ویکھدے ہوندے تے فرعون نو گوتے دے کے نہ مرواندے اگر میری مالک خالق میرے مالک و خالق اس نے ویکھدے ہوندے کہ ابو لہب میرے نبی دا چاچا بڑا سونا سی شکل دے اعتبار نال رخسارے دی چمکدے سن جویں اگ دا انگارا چمکدا ہوے پر جائے گا جہنم اندر جان دیو ابو لہب جدوں مر جانا اودے بدن وچ ایڈی گندی بدبو آندی سی اودے سکے پتراں دفنایا نہیں بلکہ کوڑے والے ڈھیر تے سٹ دتا سی اللہ اکبر اللہ دولتاں نہیں ویکھدے میرا مولا دولتاں ویکھدا ہوندا تے کرون کافر نو سنے خدانیاں دے زندگی زمین اندر نام تنسا دیتا جاندا اللہ مشرک بندے دی کوئی عزت نہیں کردے عزت توحید والے دی ہے عزت اللہ نو وحدہ لا شریک منن والے دی
سی آمد نو توحید والے دی عزت وکھاواں مکہ دی سرزمین ہے ایک جوان وکھاواں مکہ دی سرزمین تے یار چودھری بھی نہیں ہے حسن والا بھی نہیں ہے دولت والا بھی نہیں ہے غلام ہے اے آپ بھی غلام ہے اے دی ماں بھی غلام ہے اے دا باپ بھی غلام ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالی حضرت محترم توجہ کریا جے غور کریا جے میرے نبی دا غلام کلمہ پڑھ لیا توحید والا اللہ دی وحدانیت کا اقرار کر لیا تے مشرکین مکہ نے میرے بلال نو مارنا شروع کر دیتا کدی مکے دے لوکی دے پتھراں تے کسیڑ دے کدی تقدیرے تے کسیڑ دے کدی انگاریاں تے لٹاں دے کدی میرے بلال دے سینے تے بھاری پتھراں کھدیتا جاندا تے میرے بلال دے انگ انگ دے وچوں خون دے آنسو نکل دے اوے اج نکیاں نکیاں ٹینشناں تے گھبرا جانا تے دین تو دور بچ جانا ہے تینوں پتہ نہیں دین واسطے میرے نبی دے یاراں کتنیاں قربانیاں پیش کیتیاں نے اللہ اکبر انگاریاں تے لٹایا گیا ہے میرے بلال دے سینے تے بھاری پتھر رکھیا میاں تلوار لے کے سر تے کھڑوتا ہے بلال مان جا میری گل اللہ نو وحدہ لا شریک نہ منیا کر بلال چیلنج کر اللہ نو بھی منی جا تے لات نو بھی منی جا منات نو بھی منی جا عزا نو بھی منی جا حبل نو بھی منی جا میرے بلال مارا کھا رہے ہیں مگر وہ مار کے تلوار سر تے لے کے کھڑوتا ہے بلال اگر میری من جائے گا میں تینوں آزاد کر چھڑاں گا اس گل تو بعد نہ آیا تلوار مار کے میں تیری گردن اتار چھڑاں گا بلال دس تیرا کی خیال ہے تے مارا کھندے بلال دی بات آئی اللہ احد اللہ ہی کوئی اللہ دا کوئی شریک نہیں میرے بلال دا کینا نوٹ کریا جے پھر اللہ تعالی نے مشرکاں دے انجام تواڈے سامنے توحید والے دا مقام دسا اللہ اکبر اللہ دی وحدانیت واسطے مارا کھان والا چلدا مکے دے نکیلے پتھراں تے پیا ہے تے اللہ دے چلن دی آوازاں جنتیاں ہوراں نو سنائی جاندا ہے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوتے اذان تک لے آپ پوچھ دے جنت دے اندر دور دا کون اے ہور پیا دور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا دور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے کالا رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لاگے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے گلیاں چکل لاگے کلمہ نہیں چھڑنا کہ بلال گیا وہ تسی ویکھ لو بڑا دل لاگے رب نے رنگ بلال دا بڑھ چھڑیا ہر سونے مکھڑے دل لاگے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر ٹور دا کون اے غور پیا ٹور دائیں او زمین اتے جنتاں دے وچ شور پیا اللہ کو توجہ کرو تھکے نہ نہیں پئی بس نہیں ہوگی نہیں توجہ ہے ایک پاس کے مدنی اینڈ تے لا دے مدنی 5 گھنٹے چل جاندے توجہ ہے نہ ٹینشن نہیں اب آیا تھا کہ بیٹا ایک نظم اور پڑھ وہ سنانے ہیں اللہ کو پر توجہ کرنا ذرا غور کرتے جانا دسا میں تانوں نبی پاک دی شفاعت کبریٰ دا حقدار کون بندہ بنے گا کنوں ملے گی میرے نبی دی سفارش ضرور سنیا جی توجہ نال پیار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے پیغمبر دے صحابی میرے نبی نو سوال کیتا فرمایا سونیا دسو تے صحیح نا تہاڈی سفارش دا حقدار کون بنے گا کیڑے بندے نو تہاڈی سفارش نصیب ہوئے گی تے میرے نبی فرماتے ہیں ابو ہریرہ میرے یقین سی بھی یہ سوال میرے کو تو ہی پوچھے گا
اللہ کیوں کیا؟ کیونکہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ شوق بڑا سی حدیثاں یاد کرنا. ساڈے نوجوانوں دے شوق تے اور نا فلماں ویکھن دے، گانے ویکھن دے، موسیقی سنن دے، شراباں پین دے، چوکاں وچ کھڑو کے لوکاں دیاں بیٹیاں دے انتظار کرن دے. یہ ساڈے شوق نے، صحابہ دے شوق نہیں. ارے ایک گل یاد رکھو اس فقیر دی، جڑے چوک وچ تو اج کسی دی بیٹی دے انتظار وچ تو کھڑا ہونا ہے نا، اس چوک وچ تا لوگ کوئی کھڑے ہون گے تیری بیٹی دے انتظار وچ کھڑے. یہ گل یاد رکھو، لینیاں دیاں دینیاں پینیاں جے جویں تسی کردے ہو اج لوکاں دے نال. اچھے اپنے ایک بندہ میں کہتا مولوی صاحب میں فلانے ڈرامے دیا 500 کیسٹاں دیکھیاں نے. میں کہا بڑا چنگا کام کیتا. 500 گھنٹے برباد کیتے زندگی دے تو 500 گھنٹے. اللہ نے پوچھنا زندگی کتنے گزاری سی دسی. میں ارد گل ویکھدا رہا ساری زندگی، اوتھے پتہ لگنا ہے. ساڈے کئی میں ویکھیا جی ساڈے داڑیاں والے نمازی بندے، ایک بندہ میرے جمعے تو بعد کہہ رہا مولوی صاحب تسی بیٹھ کے تو ویکھو. میں کہا صحیح دعوت دے رہا بخاری کے حدیث میں دس رہا بھی میں ویکھاں بڑا. کئی بندے دین بڑھانے نہیں، وہ اسلامی ڈرامے اسلامی کا ننگے منہ عورتاں نہیں آگے ہوندے. وہ کہا اسلامی ڈرامہ ہے. اسلام ننگے منہ عورتاں پسند کرتا ہے، فٹنگ والے کپڑے پا کے پھردیاں ہون. اکھے اسلامی ڈرامہ ہے. شیطان نے آکھا ہے یہ قابو نہیں ہوندے، انہاں نے یہ قابو کر لیا. یہ تسی آ کے بھاج کے ماشاءاللہ اسلامی ڈرامہ ہے. کمال نہیں. اللہ اکبر. کرتے محترم شوق چنگے بنا لو میرے بھائیو. حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ شوق ہے میرے نبی کی حدیثاں یاد کرنا، امت تک پہنچانا. 5,500 کے قریب حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے. اللہ اکبر. یاد کیتے تک حدیثاں قیامت تک علماء بیان کرتے رہیں گے. برابر دی نیکیاں میرے ابو ہریرہ رضی اللہ عنہ ملدیاں رہیں گے. کام کوئی انجلا کر کے جا، تیرے مرن تو بعد تینوں نیکیاں لبن. میرے پیغمبر فرمایا ابو ہریرہ میں یقین سی ایک کام کے جناب سوال تو میرے کو کرے گا کہ پھر سن کر سوال کیتا ہی تھا. اللہ اکبر. میری سفارش ہر اس بندے نو فائدہ پہنچائے گی جس بندے نے اخلاص نیت نال پڑھیا لا الہ الا اللہ. اخلاص نیت نال پڑھیا. ایک نقطے دی گل تانوں سمجھاواں. میرے نبی نے اے نہیں آکھیا جن نے پڑھ لیا لا الہ الا اللہ میری سفارش نو فائدہ پہنچائے گی. میرے نبی فرمایا جن نے اخلاص نیت نال پڑھیا لا الہ الا اللہ میری سفارش نو فائدہ پہنچائے گی. ایمانی بندہ کلمہ بھی پڑھی جائے، دیاں دے حق بھی ماری جائے، کلمہ بھی پڑھی جائے، یتیماں دا مال بھی کھادی جائے، کلمہ بھی پڑھی جائے، نماز ایک نہ پڑھے کلمہ بھی پڑھی جائے، روزہ ایک نہ رکھے کلمہ بھی پڑھی جائے، بیوی بچیاں دے حق ماری جائے کلمہ بھی پڑھی جائے، جنت نال شرک بھی کیتی جائے کلمہ بھی پڑھی جائے. اللہ اکبر. جے سنت دی مخالفت بھی کیتی جائے نہیں اس بندے نو میرے نبی دی سفارش نہیں ملنی. ایک دی اگر آگے نہ مر مردیاں کرنے والے تے میرے نبی ہونے قدر تے بیٹھے ہوئے کہن گے سو کن تے من خیر آبادی لے جاؤ انہاں لوگاں نو میرے تو دور جڑے میرے دین وچ بگاڑ پیدا کردے رہے، نویاں رسم ایجاد کردے رہے. اللہ اکبر. ذات محترم عمل کرنا ہے. اگر کلمہ پڑھنا ہے پھر کلمے دے تقاضیاں نو ہی نبھانا ہے. اخلاص نیت نال پڑھے. اللہ اکبر. جنہیں پڑھے اخلاص نیت نال یعنی کلمہ پڑھیا تو دے تقاضیاں نو پورا کیتا، کلمہ پڑھیا تو دے احکامات دی پابندی کیتی، ایسا بندہ میرے نبی دی سفارش دا حقدار ہے. آقا فرماتے ہیں افضل ذکر لا الہ الا اللہ من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ. اس بندے نے لا الہ الا اللہ پڑھیا اللہ دے ذکر وچوں افضل ترین ذکر ہے. جس بندے نے لا الہ الا اللہ پڑھے اخلاص نیت نال اے دے بعد نو موت آ گئی اور سیدھا جنت دے اندر چلا جائے گا. اللہ اکبر. پڑھیا کر اللہ دی واسطے، اللہ دی رضا واسطے لا الہ الا اللہ. اللہ کا گلا چھڑے گا کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ. قبر تیری چمکائے گا لا الہ الا اللہ. ایک منظر مقامہ تنو منظر مقامہ آقا کا اشارہ دے یہ بھی ایک نظارہ دے. بند مٹھی سے آئی صدا لا الہ الا اللہ لا الہ الا اللہ. پہلا خوش نصیب اخلاص نیت نال پڑھیا لا الہ الا اللہ میرے نبی دی
شفاعت دا حقدار دوسرا خوش نصیب نبی پاک فرماتے صحیح بخاری ہے روایت آندی ہے آقا فرماتے ہیں جو مسجد دے اندر اذان ہوئے نا اذان توجہ نال سنیا کرو تے دھیمی دھیمی مؤذن اذان پڑھدا جاوے اودا جواب دے جو اللہ اکبر تسی بھی جواب دیو اللہ اکبر مؤذن پڑھدا جاندا اذان دے کلمات تسی پیچھے پیچھے دراندے جاؤ او کہندا حی علی الصلاۃ تسی کو لا حول ولا قوت الا باللہ اللہ جی میں نماز پڑھنی ہے میرے تے فرض ہے پر تو مینوں طاقت دے اللہ تو مینوں جناب اللہ اکبر میری مدد کر مینوں توفیق دے میں نمازی بن جاواں حی علی الفلاح آ جاؤ کامیابی دی طرف لا حول ولا قوت الا باللہ اللہ جی مینوں توفیق دے مینوں کامیابی لب جائے اذان پوری سنی اذان دا جواب دیتا میرے نبی فرماتے ہیں پھر پڑھو میری ذات تے درود اللہم صلی علی محمد وعلی آل محمد درود ابراہیمی مکمل پڑھ تے پھر اس کے بعد جڑا بندہ میرے واسطے دعا کردا ہے نا پابندی نال اذان دا جواب دے کے درود پڑھ کے اللہم رب هذه الدعوۃ التامہ والصلاۃ القائمہ آتی محمد الوسیلۃ والفضیلہ وبعثہ مقاما محمودا الذی وعدتہ میرے پیغمبر فرماتے ہیں جتنے میرے واسطے اذان دا جواب دین تو بعد درود پڑھن تو بعد اے دعا کی نا او بندہ بھی میری سفارش کا حقدار بن جائے گا میرے نبی اودیاں سفارشاں فرمان گے میدان محشر دے اندر اللہ اکبر تیسرا خوش نصیب بندہ کتاب الجامع اندر روایت آندی ہے حضرت ابو درداء رضی اللہ عنہ فرماتے ہیں جڑے بندے نے پابندی نال ڈیلی روٹین نال صبح 10 مرتبہ اور شام نو 10 مرتبہ میری ذات تے درود پڑھیا درود بلا کیڑا اللہم صلی علی محمد وعلی آل محمد اے درود پڑھیا کر اج تک تسی لوکاں کولوں سنیا ہونا ہے اے بھابی لوگ نے اے درود تے اونجی منکر نے درود پڑھ دے گی میں نے حدیث کے سٹیج تو پیا بولنا علماء کی موجودگی پیا بولنا میرا ایمان سن میرا عقیدہ سن اللہ دی قسم ہے نیا نو نماز نہیں ہوتی جدے چ میرے نبی دی ذات تے درود نہیں ہوتا اور نماز جنازہ اللہ قبول ہی نہیں کردے جدے چ میرے نبی دی ذات تے درود ہی نہیں ہوتا او دعا نہ ربی والی ٹوکری چ سٹ دیندے نے جدے چ میرے نبی دی ذات تے درود نہیں ہوتا درود پڑھیا کر ضرور پڑھیا کر مگر مسنون پڑھیا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد صبح دا سوار شام نو دا سوار کتنا کہ ٹائم لگدا ہے یار درود پڑھن تے بندہ تسلی نال بھی پڑھے نا تے 10 سوار پڑھنے تے 10 منٹ لگ جان کے زیادہ تو زیادہ کیا 24 گھنٹے وچ 20 منٹ بھی تو میرے نبی دی ذات تے درود نہیں پڑھ سکدا اوے میرا نبی کبھی غارت بیٹھ کے تیرے واسطے صبح ہمدا سی کبھی غارت بیٹھ کے تیرے واسطے صبح ہمدا سی تو درود ہی نہیں پڑھدا میرے نبی دے درود پڑھ میرے نبی فرماتے ہیں درود کی وجہ کر کے اللہ کو اکبر بندہ میری شفاعت کا حقدار بن جائے گا نارے یار درود ایڈا بڑا وظیفہ ہے جڑا بندہ ایک بار اخلاص سے نیت نال پڑھے اللہ دے تے 10 رحمتاں نازل کر دے نے 10 درجات بلند کر دیندے نے 10 گناہ بندے دے معاف کر دیندے نے درود پڑھن دا فائدہ میرے نبی دی شفاعت لبے گی چوتھا خوش نصیب منگل مکائیے صحیح عبرانی شریف اندر روایت آندی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ صبح صبح دے ویلے کم از کم 3 مرتبہ کلمات زبان دے وچ ادا کردا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی جڑا بندہ 3 مرتبہ اے کلمات اپنی زبان وچ ادا کردا ہے او بھی میرے نبی دی شفاعت دا حقدار اے پتہ ہے کہ یہ 3 جملے نے صرف رضیت باللہ ربا اللہ میں تیرے رب ہون تے راضی وبالاسلام دینا میں جناب اسلام دے دین اپنا مذہب مان کے راضی اللہ اکبر وبالاسلام دینا وبمحمد النبی اور میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی اپنا رسول خاتم النبیین مان کے راضی اے راضی رہا کر اللہ دی بارگاہ دے اندر اللہ دی رضا تے راضی رہا کر نکیاں نکیاں دکھاں تے ٹینشن لے جانا ہے تے نہ شکریہ کرن لگ جانا ہے اللہ کی رضا تے راضی رہا کر صحابہ اللہ تے راضی ہوئے اللہ انہاں تے راضی ہو گیا تو بھی راضی ہو جا والا تیرے تے راضی ہو جائے گا کتھے یاد آیا مینوں اللہ دا ولی صوفی باقر رحمت اللہ علیہ اللہ دے ولی ہر ویلے وظیفہ ہی زبان دا کوئی اللہ میں تیرے تے راضی ہاں اللہ میں تیرے تے راضی ہاں ایک باری جا رہے سفر اندر تبلیغ کرنے واسطے تے زمین تو جناب ٹھڈا لگیا تے گر گئے ایک چہرہ زخمی ہو گیا ہے یار میں نکا میں کہنا ہائے اللہ جی تسی ڈگو ہائے ابو جی ہائے امی جی اللہ دا ولی زمین تے گریا ہے
کہندا ہے اللہ باقر تیرے تے راضی ہے، اللہ میں تیرے تے راضی ہاں۔ ایک بابا جی کہندے ساڈے گھر آئے ایتھے آرام کیتا رات ستے پے نے، اچانک میری اکھ کھلی تے بابا جی جڑے نا اللہ اکبر انہوں نے کروٹ بدلی ستیاں ستیاں تے کہن لگے اللہ باقر تیرے تے راضی ہے، ستا پیا نہیں کروٹاں بدلدا۔ اللہ دا ولی کہندا میں تیرے تے راضی۔ لوکاں پوچھیا بابا جی کوئی وظیفہ تسی ہر ویلے کردے ہو؟ وظیفے اور بھی بڑے۔ تے بابا جی کہندے پتر اے کیڑا پوتا مول والا وظیفہ ہے، میں 1000 بار کہاں، میں 10 بار کہاں، میں 1000 بار کہاں، اللہ میں تیرے تے راضی کوئی کر نہیں۔ یہ رب کو ترس آ گیا، اللہ نے ایک بار کہہ دیتا نا جا باقر میں بھی تیرے تے راضی ہاں، تے باقر دا بیڑا بننے لگ جائے گا۔ اللہ اکبر رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبیہ۔ میرے پیغمبر فرماتے جنہیں پڑھیا نہ ہے جملے صبح صبح تاکہ ہم امدہ دے ہوئے گا، ایسے بندے دا ہاتھ پھاڑ کے میں جنت دے چونوں اپنے نال لے جاواں۔ آج کسی بندے دا تذکرہ اسمبلی حال چوبے، آج کوئی بندہ جاوے کسی چودھری دے ڈیرے تو باہر آ کے سینے لا کے نال لے جائے، بندہ پورے علاقے میں دستا ہے او میرا ایڈا احترام کیتا چودھری صاحب نے۔ اللہ دی قسم بندہ کتنی اونچی شان والا ہے، جندا ہاتھ پھاڑ کے میرا نبی جنت وچ لے جائے گا، وہ بندہ کتنی اونچی شان والا ہے۔ لو پھر گل مک گئی ہے، حضور فرماندے نے پنجواں خوش نصیب ہوے جڑا اللہ کو اکبر جنوں اللہ طاقت دتی ہے اونوں چاہیے مدینے اپنی رہائش بڑھا دے، جدی مدینے رہائش بن گئی امام دی حالت جو مدینے موت آ گئی، ایسا بندہ بھی میری سفارش دا حقدار بن جائے گا۔ تسی کہنا مولانا یہ تے کم بڑا اوکھا ہے، اوتھے رہائش بنانا بڑے پیسے، ارے اوتھے موت آوے تے بڑی قسمت دی بات ہے۔ او یار گل سن مینوں ہی پتہ ہے نصیباں دی گل ہے، کیا تو دعا بھی نہیں کر سکدا اللہ کولو دعا کریا کرنا مینوں اوتھے موت عطا کر دے۔ ایمانداری دی گل ہے، ساڈے سائی بات ہے کہ بابا فروٹ دی ریڑھی لایا کردا سی، تھوڑے تھوڑے پیسے جمع کر کے عمرہ کرن گیا، اوتھے گیا تے اوتھے موت آ گئی، جنازہ مسجد نبوی وچ ہویا تے دفن بقی قبرستان وچ ہویا۔ تو ہی مانگنا اللہ کولو۔ میرے عمر بن خطاب کیا کرتے سن اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک۔ اللہ سونے ہمیں شہادت دی موت بھی عطا فرمانا تے نبی دے شہر مدینے عطا فرما۔ کائنات دے رب نے میرے نبی دے صحابی عمر نو شہادت دی موت بھی عطا فرمائیے، شہر مدینے عطا فرمائیے تے میرے نبی دے نال سون دی جگہ بھی عطا فرمائیے۔ دور کتے جانا ہے ہماری قریب دی گل سنا مت گل مقامہ جو بندی مکتبہ فکر دے بہت بڑے عالم دین ورنہ عبد المجید ندیم رحمت اللہ علیہ اپنے بیانات دسیا کرتے سن کہ علامہ احسانی علیہ ظہیر رحمت اللہ علیہ اہل حدیثاں دے جرنیل میرے یار سن۔ اسی مدینہ طیبہ دے اندر گئے تے بقی قبرستان وچ گئے، اوتھے دعا کیتی کہ علامہ احسان صبر ہو رو کے دعا کرن لگ گئے۔ ایک کہنا ربا اللہ سونے میں تیرا بندہ گناہگارا خطا کارا، اللہ جی تیرا تے کچھ نہیں جانا، یادا میں سانو ایتھے سون دی جگہ دے دے میں ایتھے قیام دی جگہ دے دے میں۔ پھر جاننا اللہ نے کیویں دعا قبول کیتی۔ دھماکہ تیرے لاہور اندر ہویا، علاج سعودیہ ریاض اندر ہویا، جنازہ مسجد نبوی وچ ہویا ہے تے علامہ احسان دفن جا کے بقی قبرستان وچ ہویا ہے۔ مانگنا تو ہی اللہ تعالیٰ دے کولو، آو دعا منگیے دعا منگیے اللہ کولو۔ گلی ہووے مدینے دی تو رہن داتا مزہ آوے، او پاکو من حجوراں دے پھر رہن داتا مزہ آوے۔ گلی ہووے مدینے دی تو رہن داتا مزہ آوے، ایسی نا ممبر نال ہوئے سبز گنبد دی چھاں ہوئے، اساں مدتاں دے سجدیاں نوں ٹھہرن دا تام لایا وے۔ اللہ اکبر میرا دل نہ علامہ صاحب ابھی قبرستان کھڑو کے نہیں کہہ رہے ہونے نے مرن تو میں نہیں ڈردا، اے موت ایک دن تے آنی، قبر ہووے بقی
اندر میں رہنا تام ضائع وے یوم یقوم الروح والملائکۃ صفا یوم یقوم الروح والملائکۃ صفا لا يتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا قیامت دا دن برحق دے اگے مرضی تہاڈی ہے کہ تسی ہن چنگے عمل کما کے آؤ کہ بڑے عمل کما یہ تہاڈیاں مرضیاں نے تیاری کر لو آخرت دی حضور دی شفاعت دے حقدار بننا ہے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو دے عمل دی توفیق عطا فرمائے جزاک اللہ خیرا و احسن الجزاء بارک اللہ فی علمک و عملک یہ تھے ہمارے خصوصی مہمان اور ہماری سالانہ ساقی کوثر کانفرنس کے آخری خطیب محترم جناب محمد الیاس بدری صاحب حافظہ اللہ تعالی جو کہ آپ احباب کے سامنے اپنے بلبلہ انگیز انداز سے خطاب کر رہے تھے تمام احباب چار پانچ دن بندے جا رہے جے ٹر گئی قبر اندر او بندیا ماں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی اے ہو جئی مٹھی تے ٹھنڈی کی تیری چھاں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی تو رو رو کے پکارے گا پر ادوں ہاں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل مانگا تو تھاویں گا غماں تو سر چھپاون دی غماں تو سر چھپاون دی پھر کدرے تھا نہیں لبنی او بدیا ماں نہیں لبنی فقیرانا اے صدا کر چلا تمام ساتھی تشریف رکھیں انتظار میں دعا ہوئے گی انہیں دعا ہوئے گی حاجی مصطفیٰ صاحب علی خالد صاحب اور دیگر جماعتی احباب جن نے پائی اللہ تعالیٰ محنت کوششاں کیتیاں نے آج کی کانفرنس واسطے اللہ تعالیٰ سارے دی میرے قبول فرما لے جن نے ساتھی بیمار نے اللہ انہیں صحت عطا